شوا علی میرے پیر دا نعرہ مجدا گلی گلی میں مرید ہاں علی دا آمین تم مدینہ من مولا علی نو مولا مولا علی نو مولا مولا جدا محمد مولا علی مرید علی دا آمین تم مدینہ من مولا علی نو مولا مولا خدای علی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا نعرہ مجدا گلی گلی اللہ تعالیٰ دی حمد و ثنا کے بعد لامحدود درود امام الانبیاء سید الانبیاء فخر الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ مبارک وسلم کی ذات والا صفات ہے ہدیہ درود و سلام کے بعد آج جمعہ المبارک عزت و عظمت والا شان و بلندی والا دن ہے اللہ کی بارگاہ دے اندر دعا ہے خالق لم یزل سب نو کما حق ہو حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے عظمتہ کا صدقہ کامل بخشش و مغفرت فرماوے اللہ تعالیٰ کما حق ہو دین تے چلن دی توفیق نصیب فرماوے سونے نبی پاک دے سونے غلاموں نبی پاک دے نال پیار کرو تے رسول اللہ دا پیار ہی کمانا ہے نبی پاک نال پیار کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ہر سنت کے مطابق اپنی زندگی بسر کرنے کی کوشش کرو تے نوجوانوں میں شروع تو پہلا آپ میں داڑیاں یہ رکھن نال نا اللہ تعالیٰ دی رحمت بھی برستی ہے تے چہرہ سونا بھی ہو جاتا ہے اور کوئی بندہ بندہ چھڑا کے نا تے جی چہرہ سونا تے جی پھر نہیں ہونا داڑھی نال تے جھوٹ ہے اگر داڑھی سونی نہ لگ دی تے میرے نبی دے چہرے تے نہ ہوندی داڑھی سونی نہ لگ دی تے میرے نبی دے چہرے تے بلکہ 1,24,000 کا مغیش نبیوں دے چہرے تے نہ ہوندی پتہ چلیا سونی لگ دی ہے چہرے تے سجی ہوئی تے پھر اللہ تبارک و تعالی دی بارگاہ وچ چتا واسطے ہر نبی نو بھی حکم دیتا تے نبیوں نے اپنی امت نو بھی حکم عطا فرمایا سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ٹائم سی کرے تے 50 منٹ دے جملہ